عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھڑے نے پھلتے کلیاں ہزاراں مسکرا پیاں ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھڑے نے پھلتے کلیاں ہزاراں مسکرا پیاں اے کون آیا جدے آیا بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور سی ڈاچی سواری میرے آقا دی حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھڑے نے پھلتے کلیاں ہزاراں مسکرا پیاں اے کون آیا جدے آیا جنا راواں تو لنگ گئی ہے سواری میرے آقا دی او تھاواں بن گیاں جنت او راواں مسکرا پیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں اے کون آیا جدے آیا کھڑے سن منتظر نبی اقصا دی مسجد وچ کھڑے سن منتظر نبی اقصا دی مسجد وچ محمد مصطفیٰ آئے امام الانبیاء آئے قطاراں مسکرا پیاں اے کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں کھڑے نے پھلتے کلیاں ہزاراں مسکرا پیاں اے کون آیا جدے آیا شاہ تو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ تو جہان آیا آمنہ دے گھر مکے دے اندر
فل خوشبو دے ہل گئے اللہ دیاں رحمتاں دے دروازے کھل گئے اللہ اللہ مہکے اٹھے برو بہر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر حق دا اعلان آکے جگ نو سنایا اے حق دا اعلان آکے جگ نو سنایا اے لکھاں دیاں پجاریاں نو ایک دا بنایا اے لکھاں دیاں پجاریاں نو ایک دا بنایا اے لکھاں دیاں پجاریاں نو ایک دا بنایا اے مہکے اٹھے اللہ اللہ برو بہر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر حبشے تو چلیا ویکھو کالا بلال حبشے تو چلیا ویکھو کالا بلال دولت ایمان کولوں ہویا مالا مال دولت ایمان کولوں ہویا مالا مال بن گئے ستارے جتھے پہ گئی نظر بن گئے ستارے جتھے پہ گئی نظر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہد و جہان آیا آمینہ دے گھر واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میرے تیرے دل دی بہار سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں دنیا دے اندر اللہ رب العزت نے ساریاں جماعتاں تو افضل جماعت انبیاء علیہم السلام دی بنائی ہے اور انبیاء تو بعد اللہ ذوالجلال والاکرام نے نوریاں چوں ناریاں چوں خاکیاں چوں سب نالو افضل تے اعلیٰ بنایا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو حضرات ذی وقار کائنات دے سردار نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت نو آپ دی صورت نو آپ دے کردار و اخلاق نو بیان کرنے واسطے شریعت نے نہ کوئی دن مقرر کیتا ہے نہ کوئی مہینہ مقرر کیتا ہے نہ کوئی سال مقرر کیتا ہے بلکہ مومن بندہ اور مسلمان بندہ ہر وقت ہی نبی علیہ السلام دے آن دی خوشی بھی محسوس کرتا ہے اور نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت نو ماندا بھی ہے حضرات ذی وقار میں جڑی بات بیان کرنا چاہنا نبی علیہ السلام دی آمد دی جس مسلمان نو خوشی نہیں وہ مسلمان ہی نہیں وہ مومن ہی نہیں لیکن صحیح معنی دے اندر مومن کون ہے جڑا نبی پاک دی آمد دی خوشی بھی محسوس کرتا ہے تے نال نبی پاک دی گل بھی منتا ہے حضرات صحابہ اکرام نے
نبی علیہ السلام دی آمد دی خوشی محسوس کیتی اور نال نال گل بھی منی تے اللہ ذوالجلال والاکرام نے گل منن والیاں دے بارے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ تے جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گل نہیں منی، آپ دے آکھے نہیں لگے، نبی پاک دی شریعت نو نہیں منیا، حضرات انہاں دے متعلق اللہ فرماندے نے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب۔ میں جڑی بات بیان کرنا چاہنا، حضرات ذی وقار ابو لہب جڑا ہے اے نبی پاک علیہ السلام دا رشتہ دار ہے۔ نبی علیہ السلام پیدا ہوئے اجے کسے نو اے نہیں پتا کہ آن والا بچہ اے محمد بن عبداللہ ہے یا محمد الرسول اللہ ہے۔ حضرات ذی وقار ابو لہب نے میرے مصطفیٰ علیہ السلام دی پیدائش دی خوشی تے منائی، لیکن جدوں میرے آقا نے فرمایا کہ میں اللہ دا نبی بن کے آیا، میں اللہ دا پیغمبر بن کے آیا، اے ہی ابو لہب جنہیں نبی پاک دی پیدائش دی خوشی تے انہیں ایک لونڈی نو آزاد کر دیتا تے بڑا خوش ہویا، لیکن جدوں میرے مصطفیٰ علیہ السلام دی شریعت نو منن دی واری آئی، کہن لگا تبّن لک یا محمد نعوذ باللہ استغفر اللہ، کہندا اے محمد نعوذ باللہ تیرے ہاتھ ٹوٹ جان، تیرے ہاتھ ٹوٹ جان، تو سانو اس واسطے ایتھے بلایا سی۔ حضرات ذی وقار جدو گل منن دی واری آئی، انہیں گل نہیں مننی تے اللہ نے قرآن چلان کر دیتا۔ اللہ فرمانے ظالمہ تیرے ہاتھ ٹوٹ جان، تیری اولاد تے تیرا مال تینوں کوئی نفع نہ دوے تے ان قریب اسا تینوں جہنم اندر سٹ دواں گے۔ حضرات ذی وقار بات بننی ہے گل منن دے نال نال نبی علیہ السلام دی خوشی سال بعد نہیں منانی چاہی دی۔ آج اس دور دے اندر لوگ اپنے بیٹیاں دی پیدائش دی خوشی مناندے نے سال بعد، اے جی سالگرہ کیتی جاندی ہے۔ سالگرہ دا مطلب کی ہے سال بعد ایک گرہ ہور کھل گئی ہے، یعنی سال بعد خوشی منائی جاندی ہے۔ اور پیغمبر دی خوشی بھی سال بعد مناؤ تے اپنے بیٹے دی خوشی بھی سال بعد مناؤ تے ایک گل انصاف دی نہیں۔ پیغمبر دی خوشی تے ہر پل ہونی چاہی دی ہے، ہر لمحے ہونی چاہی دی ہے، اور نال نال نبی علیہ السلام دی گل بھی مننی چاہی دی ہے۔ اور جیڑا میرے پیغمبر دی آمد دی خوشی نہ کرے، جیڑا میرے پیغمبر دی آمد تے خوشی محسوس نہ کرے، حضرات ذی وقار او دا دین نال اسلام نال تے دور دا بھی تعلق کوئی نہیں۔ آئیے غور کرتے جانا کون میرے پاک پیغمبر علیہ السلام۔ اج اس دور دے اندر اگر کوئی بندہ کسے دی سیرت نو لکھنا چاہے، کسے دے کردار نو لکھنا چاہے، کسے دی زندگی دے اتے کوئی کتاب لکھنا چاہے تے او دی جوانی تو آغاز کرے گا کہ لو جی اے فلاں ادارے وچوں فارغ ہویا ہے، اے فلاں یونیورسٹی وچوں فارغ ہویا ہے، فلاں ڈگری انہیں فلاں کالج وچوں حاصل کیتی ہے۔ جے بہتا کوئی کرے گا تے بچپن وچوں آغاز کرے گا، انہیں بچپن فلاں جگہ تے گزاریا، انہیں جناب فلاں سکول وچ داخلہ لیا، فلاں کالج وچ پڑھتا رہا ہے۔ جے زیادہ کوئی پیچھے جائے گا تے پیدائش تو آغاز کرے گا کہ فلاں جڑا فلاں ہستی ہے، فلاں پروفیسر صاحب نے، فلاں محدث صاحب نے وہ فلاں جگہ تے پیدا ہوئے، فلاں جگہ تے پڑھتے رہے نے اور فلاں جگہ تو انہاں نے اے ڈگری حاصل کیتی ہے۔ لیکن میرے نبی دا عام لوگاں نالوں فرق اے وے، حضرات ذی وقار اج دا کوئی محدث، اج دا کوئی مصنف، اج دا کوئی کتاب لکھن والا اگر میرے پیغمبر دی سیرت تے کتاب لکھنا چاہے گا، وہ میرے پیغمبر دے بڑھاپے تو آغاز نہیں کرے گا۔ اگر میرے پیغمبر دی سیرت تے کوئی کتاب لکھنا چاہے گا، میرے پیغمبر دی جوانی تو آغاز نہیں کرے گا۔ اگر میرے پیغمبر دی سیرت تے کوئی کتاب لکھنا چاہے گا، میرے پیغمبر دے بچپن تو آغاز نہیں کرے گا۔ اور بلکہ میں تے آنا اگر کوئی میرے پیغمبر دی سیرت لکھنا چاہے، انہوں حرفاں دے اندر الفاظ دے اندر پرونا چاہے، وہ میرے پیغمبر دی پیدائش تو بھی آغاز نہیں کرے گا۔ بلکہ بڑی پرانی گل ہے، اجے تے دنیا دا نظام نہیں بنیا، اجے نہ پہاڑ بنے نے، نہ درخت بنے نے، نہ دریا نالی بنے نے، نہ سمندر بنے نے، نہ آسمان بنے نے، نہ زمیناں بنیاں نے۔ اللہ ذوالجلال نے میرے پیغمبر دا تذکرہ اس وقت کیتا جدو دنیا دا کوئی نظام نہیں سی بنیا۔ اور میرے پیغمبر دے تذکرے آج تو نہیں ہو رہے، بلکہ بڑی پرانی گل ہے۔
ہے۔ آئیے غور کرتے جانا، اللہ ذوالجلال والاکرام نے عالم ارواح دے اندر دو میٹنگاں کیتیاں، دو کنفرنساں، دو جلسے کیتے۔ ایک دے اندر اللہ ذوالجلال نے مسلمانوں نو بھی بلایا، عیسائیاں نو بھی بلایا، یہودیاں نو بھی بلایا، ماڑیاں نو بلایا، تگڑیاں نو بلایا، چنگیاں نو بلایا۔ اللہ نے مندیاں نو بلایا، نیکاں نو بلایا، بداں نو بلایا، نیکوکاراں نو بلایا، گناہ گاراں نو بلایا۔ اللہ ذوالجلال نے ولیاں نو بلایا، اللہ ذوالجلال والاکرام نے تابعین نو بلایا، تبع تابعین نو بلایا، محدثین نو بلایا۔ اللہ ذوالجلال نے ساریاں نو بلا کے تے انہاں دے کولوں ایکو ہی وعدہ لیا، الست بربکم، اوے ساریو مینوں اے دسو مینوں اپنا رب من دے ہو کہ نہیں؟ تے ساریاں نے پتہ کی جواب دیتا، آندے نے قالو بلا شہیدنا، کیوں نہیں، اساں تانوں اپنا رب منیا ہے۔ او وکھری گل ہے کہ دنیا تے آ کے اپنی راواں کڈ لئیاں، لیکن اوتھے سارے ہی وعدہ کر کے آئے نے کہ اساں تانوں اپنا رب منیا۔ پھر اللہ ذوالجلال نے ایک ہور جلسہ کیتا، او دے اندر اللہ ذوالجلال والاکرام نے عام لوگاں نو نہیں بلایا، بلکہ اللہ نے اوتھے صرف انبیاء نو بلایا، نبیاں نو بلایا، یعنی نبیاں دیاں روحاں نو اللہ نے کٹھیاں کیتا۔ تے اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے کولوں ایک وعدہ لیا، تے او وعدہ کی ہے اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے۔ اور عالم ارواح دے اندر جدوں کہ اجے کوئی نبی نہیں آیا، کوئی ولی نہیں آیا، اللہ ذوالجلال نے میرے محبوب دے تذکرے کر دیتے نے۔ تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوبہ اس وعدے نو یاد کرو جدوں اللہ ذوالجلال والاکرام نے اپنے سارے نبیاں نو عالم ارواح دے اندر اپنے کول بلایا تے اللہ ذوالجلال انہاں دے کولوں ایک وعدہ لے رہے نے۔ اللہ فرماندے نے اے میرے نبیاں دی جماعت، میں تانوں نبوتاں دے کے دنیا تے بھیج داواں، میں تانوں کتاباں دے کے دنیا تے بھیج داواں، میں تانوں حکمتاں دے کے دنیا تے بھیج داواں، میں تہاڈیاں سراں دے اوتے رسالت دا تاج پہنا کے دنیا تے بھیج داواں۔ تہاڈے وچوں کسے دی نبوت دا سکہ چلدا ہوئے، تہاڈے وچوں کسے دی رسالت دا سکہ چلدا ہوئے، کسے دے علم دا سکہ چلدا ہوئے، کسے دی شریعت دا سکہ چلدا ہوئے، تے تہاڈے وچوں کسے نبی دے دورانیے دے اندر تہاڈے وچوں کوئی نبی دنیا تے موجود ہوئے تے او دے درمیان دے اندر ہی میرا آخری نبی آ جائے، آخری نبی آ جائے تے تسا کی کرنا ہے؟ تسا میرے پیغمبر دی شریعت تے عمل کرنا ہے، اپنیاں کتاباں نہیں چلانیاں، اپنے فتوے نہیں چلانے۔ ایک گل اللہ نبیاں نو کہہ رہے نے، اللہ فرماندے نے تسا اپنی شریعت نو بند کر دینا ہے، اپنے فتوے بند کر دینے نے، تسا اپنا علم بند کر دینا ہے، تسا میرے نبی دی گل مننی ہے، میرے نبی دی شریعت تے عمل کرنا ہے اور میرے نبی دی تصدیق کرنی ہے۔ حضرات ذی وقار اللہ ذوالجلال فرماندے نے پھر میرے نبی دی مدد بھی کرنی ہے دینی کماں دے اندر۔ اوتھے سارے نبیاں نے وعدہ کر لیا ہے، اللہ سونیا کیوں نہیں ساڈے وچوں کسے دی نبوت دے درمیان دے اندر اللہ تیرا آخری نبی آ جائے، تیرا آخری پیغمبر آ جائے، اللہ سونیا اسی اپنیاں شریعتاں بند کر دواں گے، اسا تیرے نبی دی گل مناں گے۔ اللہ ذوالجلال نے روڑے مکا دیتے، اللہ ذوالجلال والاکرام نے اپنا حکم جاری کر دیتا کہ میرا آخری نبی آ جائے، میرا پیغمبر آ جائے، میرا آخری نبی آ جائے،
فرمایا کسے نبی دی شریعت دا سکہ چل سکدا نہیں چل سکدا. اللہ ذوالجلال والاکرام نے ٹھوس فیصلہ کر دیتا. فرمایا میرا آخری نبی آ جائے کسے نبی دی شریعت دا سکہ نہیں چل سکدا. حضرات جدوں کسے نبی دے ہوندیاں میرا نبی آ جائے اور میرے نبی دے ہوندیاں کسے نبی دی نبوت دا سکہ نہیں چل سکدا, او دی رسالت دا سکہ نہیں چل سکدا, او دی شریعت دا سکہ نہیں چل سکدا, پھر میرے دوستو میرے پیغمبر دی شریعت دے ہوندیاں میرے نبی دی ختم نبوت دے ہوندیاں مینوں دس کسے مفتی دا فتویٰ کیویں چل سکدا ہے قرآن و حدیث دے خلاف. اور جیڑی بات قرآن و حدیث نال ٹکرائے کہ تو آنا میرے مفتی نے آکھی ہے میرے مولوی صاحب نے آکھی ہے کوئی غلط نہیں آکھی. جدوں نبی پاک دے ہوندیاں نبی پاک دی شریعت دے ہوندیاں کسے نبی دا سکہ نہیں چل سکدا. مینوں دس کسے مولوی دا علم کیویں چل سکدا ہے کسے دا فتویٰ کیویں چل سکدا ہے. اس واسطے پیغمبر دی شریعت دے ہوندیاں میرے دوستو میرے بزرگوں کسے اور دی بات نو ترجیح دینا اے بندے نو ایمان تو خارج کر دین والی گل ہے. آئیے ذرا غور کر دے جانا عالم ارواح دے اندر بھی میرے نبی دے تذکرے ہو رہے نے. ہن ذرا غور کرے اج میرے نبی دے تذکرے کیڑا کیڑا نبی کر رہا ہے. اجے میرے آقا آئے ہی نہیں تے میرے پیغمبر دے چرچے پہلا ہی ہو رہے نے. غور کر دے جانا میرے اور تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جد امجد انہاں دا نام ہے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام. حضرات کعبۃ اللہ تعمیر کر لے آئے اللہ دا گھر مسجد بنا لئیے. ہن کعبۃ اللہ تعمیر کرن تو بعد اللہ فرماندے نے اے میرے خلیل اے میرے خلیل منگ کی منگنا چاہنا ہے اج تو منگدا جائیں گا میں تینوں عطا کردا جاواں گا. تے جناب خلیل الرحمن نے دنیا دا پیسہ دولت نہیں منگی آرام نہیں منگیا. اللہ دے نبی حضرت خلیل الرحمن نے حضرات دنیا دی عیش و عشرت نہیں منگی بلکہ اللہ دے کولوں دعا کر رہے نے تے اس دعا دے اندر تذکرے میرے مصطفیٰ دے ہو رہے نے. اور دکھیاں دے دکھ ٹالے موسم آیا اے بہار دا آمنہ دا چن چڑھیا دن سوار دا. میں وارے وارے جاواں اس مکے دے یتیم تو مٹھڑی زبان والے دلاں دے حکیم تو. میں وارے وارے جاواں اس مکے دے یتیم تو مٹھڑی زبان والے دلاں دے حکیم تو. رنگے گئے جنہ دار ملیا سرکار دا آمنہ دا چن چڑھیا دن سوار دا. دکھیاں دے دکھ ٹالے موسم آیا اے بہار دا آمنہ دا چن چڑھیا دن سوار دا. ویکھیا جے یوسف نو تے انگلیاں نے کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں. ویکھیا جے یوسف نو تے انگلیاں نے کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں. ہر تھاں تے چرچا ہویا او دی چمکار دا آمنہ دا چن چڑھیا دن سوار دا. حضرت ذی وقار حضرت ابراہیم علیہ السلام اللہ دے کولوں دعا کی کردے نے فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. حضرات ہزاراں سال پہلا کعبۃ اللہ دی دیوار دے قریب کھڑے ہو کے جناب ابراہیم علیہ السلام میرے مصطفیٰ دا تذکرہ کرن ڈے نے اور اپنیاں دعاواں دے اندر آخری نبی نو منگن ڈے نے. اس واسطے میرے آقا فرمایا کر دے سن میں اپنی ماں آمنہ دا خواب بن کے آیا ہاں تے میں حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا تے میں جناب حضرت
حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا ہاں۔ اللہ دے نبی فرماندے نے اللہ سونیا کعبۃ اللہ میں بنا دیتا ہے، ہن اینو آباد کرن واسطے ایک ایسا نبی مبعوث کر دے جڑا کتاب و حکمت دیاں گلاں دسے، جڑا بٹکے ہوئے لوگاں نو سیدھے راہ دے اُتے پا دے۔ حضرات ذی وقار دعا حضرت ابراہیم دی تے تذکرہ میرے مصطفیٰ دا ہو رہا ہے، جے اجے بھی سمجھ نہیں آئی تے بات تے غور کر دے جانا۔ حضرت عیسیٰ علیہ السلام سارے نبیاں تو بعد وچ آئے نے، میرے مصطفیٰ تو پہلا آن والے نبی نے جڑے فوت نہیں ہوئے، اللہ ذوالجلال نے زندہ انہاں نو آسمان تے بلایا ہے۔ حضرات جناب عیسیٰ علیہ السلام کل قیامت والے دن زمین تے آن گے تے حضرت عیسیٰ اللہ دے نبی بن کے نہیں آن گے بلکہ میرے نبی دے امتی بن کے آن گے۔ اور نبی بھی تمنا کر دے گئے اللہ سانو اپنے آخری نبی دی امت بنا۔ حضرات ذی وقار بات تے فخر کریا کر، اپنی قسمت تے ناز کریا کر کہ اللہ ذوالجلال نے تینوں آخری نبی عطا کر دیتا ہے، اور جدی شانہ دی حد بھی کوئی نہیں اور جدے مقام دی حد بھی کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے تو بعد اللہ ذوالجلال نے سب تو زیادہ میرے محبوب نو شان تے عظمت عطا فرمائی ہے۔ غور کر دے جانا جناب حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو کہہ رہے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ۔ میں کسے کہانیاں نہیں بلکہ رب دا قرآن پڑھ کے نبی دی شان بیان کرانگا۔ اللہ دے نبی کہہ رہے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد۔ حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں اے میری قوم والے ہو، اے بنی اسرائیل والے ہو، بے شک میں اللہ دا رسول ہاں، میں اللہ دا نبی ہاں، تے میں اس گل دی تصدیق کرنا وا جیڑی میرے تو پہلا آئی ہے، یعنی میں حضرت داؤد علیہ السلام دے اتے اترن والی زبور دا میں انکار نہیں کردا بلکہ میں او دی تصدیق کرنا کہ وہ اللہ دی کتاب ہے۔ میں حضرت موسیٰ علیہ السلام دے اتے اترن والی میں تورات دا انکار نہیں کردا بلکہ میں او دی تصدیق کرنا کہ اللہ دی کتاب ہے، اور میں اپنے تو آن والے بعد نبی دی خوشخبری دین واسطے آیا ہاں۔ میں کہہ رہا ہاں میرے تو بعد ایک اللہ دا نبی آئے گا تے او دا نام احمد ہوئے گا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے 500-600 سال میرے آقا دی پیدائش تو پہلے ہی میرے مصطفیٰ دے تذکرے کر دیتے اور خوشخبریاں دے دیتیاں کہ میرے تو بعد ایک اللہ دا نبی آئے گا، او دا نام احمد ہوئے گا۔ میرے آقا فرماندے نے میرے دو ذاتی نام ہیں، ایک محمد میرا ذاتی نام ہے اور ایک احمد ذاتی نام ہے۔ آقا فرماندے نے محمد دا مطلب ہے ساری دنیا دی تعریف کرے انہوں محمد کہندے نے، تے احمد کینوں کہندے نے جڑا ساری دنیا تو زیادہ اپنے رب دی تعریف کرے انہوں احمد کہندے نے، تے جدی ساری دنیا تعریف کرے انہوں محمد آندے نے۔ اللہ اکبر کبیرہ، میں قربان جاواں کون میرے پاک پیغمبر علیہ السلام میرے نبی دا نام ہی ایڈا سونا ہے، اور دل جان جدے نا لونا ہے دا نام محمد سونا۔ گج کے کہو سبحان اللہ۔ اور دل جان جدے نا لونا ہے او دا نام محمد سونا ہے، او دا نام محمد سونا ہے۔ کی بحث پہ کر دے او شانہ تے انہوں سدیا رب اسمانہ تے، سونا فلک دا بنیا پرونا ہے جدہ
جدا نام محمد سونا ہے انج رکھی آئے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے انج رکھی آئے رب نے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے او دے ورگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے۔ اللہ اکبر کبیرہ حضرات